جی محترم اس طرح کہ ایک کھوکھلی ڈال ہے دشمن دی بلا کدن مجال ہے دشمن دی انجے نا ہے ماز کرونا دا اے وائرس چال ہے دشمن دی تے اے مسلم ہوش حواس چا اسلام دے پاک لباس چا کیوں موت دا ڈاری دل دے وچ اللہ پاک دا گھاری دل دے وچ کیوں تالے لگن سکولاں نوں اسلام دے پاک اصولاں نوں کیوں پارے لگن مسیتاں نوں مسلم دیاں سچیاں نیتاں نوں اور کیوں بند مدرسے ہو گئے ہیں ایمان کیوں لسے ہو گئے ہیں کیوں بند طواف کعبے دا جدا پاک غلاف کعبے دا کیوں نیک عبادت رک گئی ہے مسلم دی قیادت جھک گئی ہے کیوں مسلم سوچ پابند ہو گئی قرآن تلاوت بند ہو گئی اور کیوں لوگ ایمان تو ہٹ گئے ہیں ایک عجب نظام تے ڈٹ گئے ہیں کیوں لوگ ایمان تو ہٹ گئے ہیں ایک عجب نظام تے ڈٹ گئے ہیں توڑے کچھ تا شرم حیا کر لو اللہ علیہ خوف خدا کر لو اور جندے قبضے جان اساڈی ہے او ذات خدا دی ڈاڈی ہے چلو رل کے خاص دعا منگیے اس ذات تو جنت جا منگیے سانو نیکی کرن دا ڈھب دے وے شالا موت ایمان تے رب دے وے ایک آخری گل ہے من لو تاں تواڈی تیرے خاص نوازش ہے وائرس شیرس ککھ بھی نہیں بس دشمن دی ایک سازش ہے